السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنہ میرے بھائیاں نو سلام دا جواب اچھی طرح یاد ہے یار، وہ تے جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاء اللہ، یہ 25 جیلی والے سارے ہی بڑے باذوق نے، ایک باری جواب پھر دیو تاکہ پورے پنڈ نو پتہ لگے بھی سلام دا جواب آیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ والحمد للہ، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انک لعلی خلق عظیم۔ بہار آشنا یقیناً شب زندگی نہ ہوتی، حضور آنا جاتے کہیں روشنی نہ ہوتی۔ یہ نبی کی نسبتیں ہیں جو قریب کر رہی ہیں، باخدا کسی سے ورنہ میری دوستی نہ ہوتی۔ کسے ہور نو ہور دی چاہو سی، سنو چاہو سے بدر منیر دیے، جیدے نادیاں قسماں رب کھاوے، جیدی انگلی چاننو چیر دیے۔ حمد و ثنا دے لائق اللہ رب رحیم دی ذات عظیم ہے، جو کائنات دا خالق بھی ہے اور مالک بھی، جس اللہ نے اپنی قدرت کاملہ نال کل جہانہ نو پیدا کیتا ہے، اپنی حکمت بالغہ نال کل کائنات دی روزی دا انتظام خود آپ کیتا ہے۔ درود و سلام سید الاولین والآخرین، امام اعظم امام دین رحمت للعالمین، ہادی رہبر رہنما پیشوا مقتدا بلکہ مطاع احمد مجتبیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدسہ مبارکہ اور مطہرت ہے۔ اہل حدیث یوتھ فورس ضلع اوکاڑا دے زیر اہتمام پیغام مصطفیٰ
فقید المثال کانفرنس جاری و ساری ہے۔ یزدانی رائے صاحب اور وقار بھائی ضلع دے جنرل سیکرٹری قاری مظہر اقبال عابد صاحب، تحصیل اکاڑا دے صدر بھائی محمد یاسین ساجد صاحب، نشر و اشاعت دے ناظم قاری بھائی عابد محمود اکاڑوی صاحب، تحصیل دے صدر جنرل سیکرٹری، اور جتنا نوجوان اہل حدیث یوتھ فورس دے قیادت جو الحمدللہ نوجوان تشریف فرمانے، اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ماشاءاللہ سڑی جماعت دے نو خیز خطیب اوبر دے شولہ نوا آصف مجید محمدی صاحب حافظہ اللہ تشریف لے آئے۔ اللہ ساڑے انہ جوانا دی زندگی اندر برکت عطا فرمائے۔ میں چند کلمات عرض کر کے اپنی بات نو ختم کرانگا، مکمل کرانگا۔ پیغام مصطفیٰ کیا ہے؟ نبی علیہ السلام پیغام کی لے کے آئے نے، اخلاق دے حوالے نال میرا نبی خلق دا بادشاہ بن کے آیا ہے۔ جنہوں گل سمجھ آئیے ذرا اچھی سبحان اللہ کہہ دیا جائے۔ علماء نے 3 قسمہ خلق دیاں لکھیاں نے۔ ایک خلق حسنہ، دوسرا خلق کریم، اور تیسرا خلق عظیم۔ اخلاق حسنہ، اگر کوئی بندہ کسی تے ظلم اور زیادتی کردا ہے، جدے تے ظلم ہو رہے ہے، وہ بندہ برابر دا بدلہ لے کے حساب برابر کر لے، اے بھی خلق ہے، انہوں خلق حسنہ کہندے نے۔ دوسری قسم خلق کریم، کہ اگر کوئی بندہ کسی تے ظلم زیادتی کرے، او بندہ او دے کولو بدلہ نہ لوے، انہوں معاف کر دے وے، اے خلق کریم ہے۔ تیسری قسم دا خلق جدا نام خلق عظیم ہے، کہ ظلم کرنے والے نے ظلم کیتا ہے، جدے تے ظلم ہویا ہے انہوں معاف بھی کیتا ہے تے او دے بارے مغفرت دی دعا بھی کیتی ہے۔ ذرا کہہ دیو یار سنگو نہ آکھو ذرا، رحمت دی دعا بھی کیتی ہے۔ تے میرے مالک نے اپنے قرآن اندر میرے نبی نو خلق عظیم عطا فرمایا ہے۔ خلق دا بادشاہ میرے نبی نے اپنے محبوب، میرے رب نے اپنے محبوب نبی نو بنایا ہے۔ رب دا قرآن اندر نون والقلم وما یسطرون، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَعَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ فرماندے نے محبوبہ ساری کائنات دے اخلاق دا جڑا تاج خلق عظیم والا تاج سونے نبیہ میں تیرے سر تے رکھ چھڑے ہے۔ میرا نبی کیڑیاں خبراں لے کے آیا ہے، میرا پیغمبر کیڑیاں چیزاں لے کے آیا ہے، کیڑیاں پیغام رسانیاں لے کے آیا ہے۔ آئیے ذرا غور کرے آجے آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم مدینے دا چوکے مردوں حضرات بیٹھے نے بچے کٹھے نے عورتاں بھی نظر آ رہی نے تے پیارے نبی محمد مصطفیٰ اللہ دے نبی واز فرما رہے نے میرے نبی دا پیغام سنیا جے اپنے دل اندر پیار محبت دا جذبہ پیدا کرے آجے آقا فرما دے نے یا ایوہ الناس یا ایوہ الناس افشوا السلام اطعموا الطعام واصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنة بسلام آقا فرما دینے افشوا السلام او میرے صحابہ او میرے امتیوں ہر طرف سلام عام کر دے ہو سلام سلام دا ماحول مہیا کر دے ہو نقص امن دا باب بند کر دے ہو فساد والیاں گلاں مکا دے ہو ہر پاسے سلامتی دیاں فضاواں بنا دے ہو جتھے جاؤ السلام علیکم دا ماحول گرما دے ہو جتھے جاؤ سلام دا نعرہ لگا دے ہو جتھے جاؤ سلامتی سلامتی دیاں گلاں پھیلا دے ہو افشوا السلام اطعموا الطعام آقا فرما دینے بھوکیاں نو کھانا کھلایا کرو تے چپ رہن دی بات سبحان اللہ پکاریا کرو اللہ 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 غور کرے آج مولانا کاشف امان صاحب پورے ماشاءاللہ قافلے نال تشریف لے آئے اللہ اکبر میرے ضلع دی فورستہ سنگار آ گیا ہے آئیے ذرا غور کرے آج عرض کرنا چاہنا پیارے آقا فرما دینے پیغام میرے نبی تک اطعموا الطعام واصلوا الارحام واصلوا الارحام آقا فرما دینے رشتے داریاں جوڑیا کرو اور جنہوں گل چنگی لگی اچھی آگو رشتے داریاں جوڑن والے ذرا بولو رشتے داریاں توڑن والے نال جڑے بندے نفرت کر دینے ذرا اچھی بولو جڑا میرے پیغمبر محمد مصطفیٰ دی سنت نال پیار کر دے رشتے داریاں جوڑ دے رشتے داریاں توڑ دا نہیں اللہ اکبر کبیرہ ہے اللہ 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 آج اس بندے دا ذوق بیدار ہو جائے گا واصلوا الارحام آقا فرما دینے لوگوں رشتے داریاں جوڑیا کرو میرے نبی دا پیغام ہے واصلوا الارحام آقا نبی فرمان دینے خلق اللہ الخلق اللہ نے ساری دنیا نو پیدا فرمایا ہے اللہ جنہ نو پیدا فرمایا ہے انسانہ نو پیدا فرمایا ہے اے ساری کائنات نو پیدا فرمایا ہے اللہ ذوالجلال نے جدوں ساری دنیا نو پیدا فرما لیا ہے تے عرش تھلے رشتے داری جنوں عربی اندر لفظ رحم کیا جاندا ہے اے پراں دے نال پھڑ پھڑاندی تے سسکیاں لیندی نظر آئی اللہ فرماندے نے رشتے داری تینوں کی گل ہے آندی اللہ مینوں ڈارے مینوں تیرے بندے توڑن گے اللہ تو رشتے داری بنا دیتی ہے اے تیرے بندے مینوں توڑن گے اللہ فرما دینے من قطع کے قطعہ اللہ نی رشتے داریے جیڑا تینوں توڑے گا میں انہوں اپنی رحمت تو توڑ کے سٹ دیاں گا
جیڑا تینوں پیغام مصطفیٰ دی گل دسنا چاہنا ہے. کئی لوگ بڑے شزدر ہونگے ایتھے نبی پاک دیاں زلفاں دے شیر پڑے جانتے بڑی گالے پڑھنے چاہی دینے. ایتھے نبی دے رخساراں دا ذکر ہوئے تے بڑی گالے کرنا چاہی دے. اور نبی دی صورت دا ذکر بھی کرنے اللہ دے فضل نال, لیکن گل بننی ہو تے نبی دی سیرت دے ذکر نال بننی ہو. گل بننی ہو تے میرے نبی دی شریعت تے عمل کرن نال گل بننی ہو. اللہ اکبر کبیرہ. ممی کہہ سکنا سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی میرے سونے تے سجاوٹ. اوے ہوندے بولو. سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی میرے سونے تے سجاوٹ. کسے مانے ہو جا سونا نہیں جنیا جنہیں اپنی مرضی مطابق ہو بنیا. مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا. نعرہ تکبیر. شان مصطفیٰ مقام مصطفیٰ قائد ضلع قاری سعید اقبال صاحب. اللہ اکبر کبیرہ. میں دس سکنا سونے دیاں زلفاں دے شیر بھی پڑھنا ہے اور میرا ایمان ہے نبی دا حسن بیان کرنا بھی دین ہے. میرا ایمان ہے نبی دا حسن بیان کرنا عبادت ہے. نبی دی اللہ اکبر زلف دا ذکر بھی سعادت ہے. لیکن جڑی گل میں دسنا چاہنا میں تے پیغام مصطفیٰ تیری کانفرنس دا موضوع نبھانا چاہنا ہے. اللہ دے نبی فرما دینے وَاسِلُ الْعَرْحَامِ. اور لوگوں رشتہ داریاں جوڑو میرے نبی دا پیغام. رشتہ داریاں جوڑو میرے نبی دا پیغام. اللہ اکبر کبیرہ. آقا فرما دینے اللہ ذوالجلال دا اعلان ہے من وصل کے وصلہ اللہ. نی رشتہ داری ہے جیڑا تیرا حیا کرے گا میں رب او دا حیا کروں گا. اللہ جیڑا تیرا حیا کرے گا میں او دا حیا کراں گا. آقا فرما دینے وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ. اللہ کو ذرا غور کرے آجے اور میرے ویرے او ذرا غور کرے آجے. میرے دل دا درد ذرا اپنے دل اندر محسوس کرے آجے. دکھی انسانیت دے وکیل بیٹھے نے ماشاءاللہ. آج منگی اپنا درد دل بیان کرنا چاہنا ہے. آقا فرماندے نے جدو دنیا سو جائے جدو کائنات قرارے مارے جدو دنیا لمحی تان کے سو جائے آقا فرماندے نے وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ. اور میرے امتیوں جدو لوگ ستے ہون رب نال پیاریاں پیاریاں مٹھیاں مٹھیاں گلاں کریا کرو. او چھڑ منجی نہ نیند پیاری کر. مولانا اللہ اکبر سید میر فرماندے نے او چھڑ منجی نہ نیند پیاری کر. اٹھ سجاں تے اسواری کر. رو رو سجدے دے وچ زاری کر. او دا رو رو تخت ہلا دے تو
اور سائیں وحدت ناد بجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اللہ اکبر کبیرہ آئیے ذرا میں پیغام مصطفیٰ دی آخری گل کراتے گل مکا دے آئے اللہ دے پیغمبر فرما دینے وَسَلُّوا ماشاءاللہ ماشاءاللہ میری جماعت دے جوان خطیب تشریف لے آئے آئیے ذرا غور کرنا آخری گل کر کے بات مکا دے آقا فرما دینے تَدْخُلُ الْجَنَّةَ بِسَلَامٍ اور میرے سے اب اے کم کرو گے پیغام مصطفیٰ منو گے اللہ سلامتی تے آسانی نال جنت عطا فرما دے گا ایک واری اچھی کہو زیارت بھی کرو تے سبحان اللہ بھی آکھو یہ ویکھو کڑے سونے مکھڑے رب نے میری جماعت نو خطیب دیتے نے اس گل تے بھی سبحان اللہ کہو نویں مکھڑے اللہ نے سانو عطا کیتے نے ذرا اچھی کہو سبحان اللہ رب تے رسول دی نصفت مکدی ایویں دنیا لامتے غیرانو جھک دی رب تے رسول دی نصفت مکدی ایویں دنیا لامتے غیرانو جھک دی موت جدوں آوے اودوں نہیں جے رک دی موت دا بھی دوستو خیال رکھیے نبی دے مریداں والی چال رکھیے چال وچ ڈھال بھی کمال رکھیے جدوں آپاں کم کریے کوئی دین دا فرق پاویے نہ کوئی سین شین دا جدوں آپاں کم کریے کوئی دین دا فرق پاویے نہ کوئی سین شین دا اہل حدیث یوتھ فورس کا منہج عرض کر رہے ہیں اہل حدیث یوتھ فورس کا پیغام دے رہے ہیں کہ جدوں آپاں کم کریے کوئی دین دا فرق پاویے نہ کوئی سین شین دا پوچھ لئیے نقشہ مدنی امین دا سامنے اویس تے بلال رکھیے نبی دے مریداں والی چال رکھیے چال وچ ڈھال وی کمال رکھی آخر دعویٰ